کہ بندہ ڈیریل نہ کرے، یوٹیوب تے بہ کے بندہ تانوں گمراہ نہ کرے، تانوں ایویں وسوسے نہ آن لگ پین، پتہ نہیں یار اسی سچے بھی ہیں کہ نہیں، لگدا وہی سچے نے، ویکھنا یار گل کردے حدیث دے نمبر پڑھ دے، اسی نہیں پڑھ دے، کی ہویا ساڈے مولوی کسے کہانیاں دوڑے مائیے پڑھ دے نے، کوئی تے قرآن پڑھدا نا، تو جڑا پڑھدا وا انہوں توجہ نہ سنیا تے جائے، ذہن چ رکھیا جائے، اپنے عقیدے نو مضبوط رکھیا جائے۔ حدیث پاک دا نمبر کنا جی؟ 28، تے کتاب دا نام جی صحیح مسلم، صحیح مسلم کتاب دا نام، آپ اتنے ہی بھول گئے، اگے جا کے کی کریں گے؟ یہ صحاح ستہ دی کتاب جے صحیح مسلم۔ اس حدیث پاک دے راوی نے حضرت سیدنا زید بن ثابت، صحابی دا نام، راوی دا نام کی ہے زید بن ثابت رضی اللہ تعالی عنہ۔ آپ فرماندے نے ایک واری میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اپنے خچر تے بیٹھے، کدے تے بیٹھے؟ اپاں کھچر پڑھی دا نا، کھچر کاف ہے، اصل لفظ کھچر نہیں ہے، اصل ہے خیچرے، خچر، اتھے بیٹھے میرے آقا صلی اللہ تعالی تے جہارے نے بنو نجار دے باغ دے لاگوں دی خچر تے بہ کے جدو میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے کے گئے نا، تے آپ دا جڑا خچر مبارک ہے بد کیا، کی کیتا؟ بد کیا۔ ساڑی زبان سے بدکنا کنوں کہندے نے؟ پڑکیا، اچھلیا، لفظ پڑھے لکھے اچھلیا بھی کہن ڈے نے، میرے ورگن پینڈو بندے پڑکیا، چلو زیادہ سمجھ آئے گی۔ بدکا، پڑکیا، اچھلیا، چھلانگ لگائی، ٹپیا، جو مرضی سمجھ لو، مقصد یہ ہے گل دی سمجھ آئے۔ اینا کو پڑکیا، اینا کو اچھلیا، اینا کو بدکیا، قریب سی کہ میرے کریم آقا رؤوف الرحیم آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نیچے تشریف لے آؤں دے، اینا پڑکیا، اینا ٹپیا، پوچھیا کہ ایتھے نا 4 5 6 قبراں نے، کوئی جاندا تہاڈے وچوں اے قبراں کدیاں نے؟ انہاں چوں ایک بندہ کہن لگا جی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے جڑے بندے دنیا تو گئے نے نا، میں جاننا انہاں نا۔ میرے آقا نے صلی اللہ تعالی علیہ وسلم پوچھیا یہ کون نے جڑے دنیا تو چلے گئے، جنہاں دیا 4 5 6 قبراں نے، کون نے؟ کہن لگا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، اے جڑے بندے دنیا تو گئے نے نا، اے شرک دے زمانے وچ دنیا تو گئے نے، یعنی انہاں نے تہاڈا زمانہ پایا، پہلے چلے گئے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے جو جواب ارشاد فرمایا نا، ملحدین، منکر وجود باری تعالی کرنے والے، عذاب قبر دا انکار کرن والے، انہاں
نو سبق دین واسطے میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک جواب ارشاد فرمایا ان هذه الامه تبتلى في قبورها، میرے آقا فرماندے نے اے جڑے بندے قبراں وچ نے نا، تبتلا انہاں دی ہن قبر وچ آزمائش جاری ہے. تبتلا یبلا لیبلا لیبلون، اے تسی قرآن پاک وچ لفظ پڑھیا نا آیت مبارکہ وَلَنَبْلُوَنَّ، ہے نا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، وہ جڑا وَلَنَبْلُوَنَّ ہے نا، ملدا جلدا ہے لَتُبْلَا، قبر دے وچ نے تے کی ہو رہا انہاں دی آزمائش. اگے میرے آقا فرماندے نے فلولا الا تدافنوا، میرے آقا فرماندے نے اگر منوں ڈر نہ ہوئے کہ تسی اپنے مردے دفن نہ کرو، فلولا الا تدافنوا، مینوں ڈر ہے کہ تسی اپنے مردے اپنیاں میتاں دفن کرنیاں چھڈ دو، لیکن مینوں اگر اے ڈر نہ ہوئے کہ تسی اپنیاں میتاں نو دفن کرنا چھڈ دو گے، فرمایا لا دعوت اللہ، میں اللہ پاک کولوں دعا کراں کادی ان یسمعکم من عذاب القبر، کہ قبر دی اندر جڑا عذاب ہو رہا نا تسی سنو، قبر دی اندر جڑا عذاب ہو رہا انہوں تسی سنو. کیڑا عذاب؟